او میرے نیگرو او میرے بھیراو قرآن پاک دی تلاوت کی کرو. اگر تساں پریشان ہی وے ول بھی قرآن پاک دی تلاوت کرو. اگر رزق دی تنگی ہے ول بھی قرآن پاک دی تلاوت کرو. اگر پریشان ہی وے تواڈے تے مشکلیں ول بھی قرآن پاک دی تلاوت کرو. اللہ دے بندیاں اگر تو رزق دی وجہ کلو پریشان ہے تو سورۃ المزمل دی تلاوت کی کر. اللہ رب العزت جتنیاں تیرے تے پریشانیاں ہیں نا، جتنی تیری رزق دی تیری قلت ہے، جتنا تیرے تے مشکل ہے نا، اللہ رب العزت ساری مشکلوں کو آسانی دے اندر تبدیل فرمانے سی. قرآن پاک پڑھ سے تو ہے ہن اساں آدھے یار ساڈے تے مصیبتیں ساڈے تے پریشانیاں اساں پریشان ہیں، گھر دے اندر بے برکتی، کاروبار دے اندر بے برکتی، دل نہیں لگتا کم دے اندر. قرآن پاک پڑھو تا دل لگے. یہ لے قرآن پاک ہی نہ پڑھ سوں ہیں نماز آئی ملو نہ پڑھ سوں تول کے سارے دل دے اندر کیا نورانیت ہوئے. پریشانی تا آسی نہ تا کہ اللہ اللہ کر، اللہ دے دروازے تے وانجے، اللہ کو منا. پریشانی کیوں آندی ہے؟ تاکہ تو اللہ دے دروازے تے ونجے ایک پریشانی ختم تھی وے. اگر تیری تے پریشانی نہ ہوئے تو کوئی پیسہ دے دیتا ونجے، محل دے دیتے ونجے، مکان دے دیتے ونجے، سارا کوئی تیرے تے ہوئے. تو تا کھیسے میں تا سائیں دنیا دا ہے نا بہترین آدمی ہاں، میرے کو اللہ دی ساریاں نعمتاں موجود ہیں، تو میں کیوں نماز پڑھاں، میں کیوں لوگاں دی خدمتاں کراں، میں کیوں قرآن پڑھاں. یہ جو پریشانی آندی ہے نا، یہ بندہ جویلے اللہ دے دروازے تو ہٹن پوندا ہے نا تے اللہ فوراً پکڑ لیندا ہے. یہ تھوڑی مشکل دے دیندا ہے، اللہ پاک پریشانی دے دینا تاکہ بندہ دور میرے کولوں نہ ونجے، بندہ دور نہ ونجے، میرے نیڑے آوے. اگر دور نکل گیا تو والے جہنم والے کام کرن پے ویسی، اے رستہ وال ہے نا مطلب بھٹک ویسی، غلط رستے تے چلن والا بن ویسی. ہی واسطے ویلے میرے بھراوا تیرے تے پریشانی آوے نا اللہ نہ رجوع کر لیتا کر. کوئی مشکل آوے اللہ نہ رجوع کر لیتا کر. کوئی تے کو ٹینشن ہووے، تکلیف ہووے، اللہ دے دروازے تے ونج اپنیاں شکایتاں، اپنیاں پریشانیاں، اپنے دکھڑے اللہ کو سنا دے. ول دیکھیں سارے جیڑے تیریاں پریشانیاں ٹکڑے تیرے ہیں نہ ختم کیمیں تھی. اللہ رب العزت سارے دل دے اندر اپنی محبت عطا فرمائے. اللہ رب العزت حضور پاک صلی اللہ علیہ وسلم دی بھی سچی محبت عطا فرمائے. میرے بھراو اتنا بولا نہیں ویندا، رمضان دا مہینہ روزے دار حصے زور لو پتہ ہے. اے حقیقت ہے کہ روزے ناجات اتنا بندہ تقریر کریندا ہے فرق نہیں پوندا، لیکن احتیاط بھی لازمی ہے نا. اللہ رب العزت سارے روزاں کو قبول فرماوے، تراویح پڑھن دی توفیق عطا فرماوے. جتنے انعامات اس ماہ رمضان دے ہیں اللہ پاک سا کو سارا کو او پورے اللہ رب العزت سا کو دیمن دی توفیق عطا فرماوے. وما علینا الا البلاغ.